میرے نبی دے پتھروں تے آنسو پہ گر دے نوجوانوں بزرگوں عشق دا قاعدہ تے قانون ہے محبوب روندے نہیں ویکھے جاندے بھائی محبوب روندے نہیں ویکھے جاندے ماں پتر نو روندا تے نہیں نہ ویکھ سکدی پتر ماں نو روندا نہیں ویکھ سکدا محبوب روندے نہیں ویکھے جاندے تے صحابہ تے او جڑے یاد دے پیچھے اپنے پتر قربان کر دیون عرض کی تھی ماہیہ تو کیوں روے جے کسے دکھ دیتے تے ماہیہ دس تیری ظلف دے کنڈل تو اولاداں وار دئیے کملی والے کیوں پہ روتے ہو اولاد والی لے فرمایا صحابہ منو کوئی غم نہیں عرض کی تھی کملی والے روتے کیوں فرمایا صحابہ منو ماں پہ یاد ہوندی اج منو ماں دی یاد آ رہی ہے ماں والے ماں دیکھو لے فریاد لے جاندے پر مویاں ماں والے رو رو اپنے چپے کر جاندے میرے آقا نے فرمایا صحابہ منو ماں دی یاد آ رہی فرمایا صحابہ جو میرا پیجی کر دے میں یہ تھے عشاء دی نماز پڑھ دیا ہوں میرے حجرے چے میری ماں یا میں نہ بیٹھی ہوئے اچانک میری اماں دی آواز آوے جے میرے پتر محمد میری گل سن جا فرمایا میں محمد جی کر دے میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے میری بات ہے ذرا غور کرے آجے میرے حبیب نے فرمایا میرا دل کردہ میں نماز پڑھ داؤں تے سورہ فاتحہ بھی پڑھ چکا ہوں یہ بھی نہیں کہ جے نماز شروع ہے فرمایا سورہ فاتحہ بھی پڑھ چکا ہوں تے ماں دی آواز آوے پتر محمد ذرا گل سنے آج ماں بلاوے نا پتر ذرا گل سنتے پتر پتہ کیوں میں بول دا آج ماما رو دیا تے باپ تر لاؤں دے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے آج ماں پتر نو بلاوے تے پتر بول دا ہی نہیں جب بولے تے ہوں کر کے بول کر ماں بولے تے پتر کہندے اماں چپ کر تینوں نہیں پتا اس ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو انہوں پتہ ہی نہیں جڑے باپ نے تینوں انگلی پکڑ کے ٹرنا سکھایا اس باپ نو آج تو بے وقوف انسان سمجھنا ہے کہ میں سمجھدار تے باپ بے وقوف ہے آج باپ بولے تے پتر کہتا ابو جی تو آنوں نہیں پتا اس طرح ہے میں سارے دی گل نہیں کر رہے میں انہاں دی گل کر رہے ہیں جنہاں دیا ماما روندیاں میرے کو لاندیاں نے آکے کہہ دیا آسی صاحب تویز لکھ دیو میرا پتر میں نے بلاندہ نہیں انہاں پتران دی گل کر رہے اج ماں بلاوے پتر بول دائی میرے تے توڑے سیال کوڑ دی تاریخ دیکھو بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریران دے اندر فرماندے ہوندے سن جدو میں جلسے تے تقریر کرنے جانا نا کہ لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نل القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیری لسان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیال کوٹی دامت برکاتہم العالیہ آپ فرماندے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے القابات لکھ دے پر میرے کلیجے کدے ٹھنڈ نہیں پئی پر جدو ادھی رات ویلے جلسہ موقع کے گھر جاما نا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے میں ممبر رسول تے بیٹھا میری بھی ہن تک دی زندگی سڑکاں تے سرکار دو عالم دے ذکر لی گزر گئی الحمدللہ میں ممبر رسول تے قسم رب ذوالجلال دی میں ادھی رات 2 بجے رات دے سردیاں دی دھند دی رات چ مائی وڈیری نو دروازے چ بیٹھا ویکھیا گلی چ دروازے چ بیٹھا ویکھیا تے مائی صاحب نے پوچھا ماں جی رات نو اس ویلے دروازے چ بیٹھے ہو خیریت تے مائی کہنے لگی حافظ جی وہ منڈا کام تو نہیں نہ اجے آیا اج وہ ٹائم لانا سی کام تو نہیں نہ آیا تے میں گلی چ بیٹھ کے انتظار پہ کرنی ہے میں چٹی داڑھی والے بابے نو رات 2-2:30 بجے سڑک تے توند چ کھلوتا ویکھیا تے میں گڈی کھلار کے میں پوچھا بابا جی رات نو اس ویلے خیریت
کہنے لگے حافظ جو منڈے نے اوور ٹائم لانا سی نا تو مینوں آرام نہیں سی آ رہا مینوں سکون نہیں سی گھر آ رہا تو میں کہا پتہ نہیں کھڑے ویلے آ جاوے تینوں لے کے گھر چلا جاؤں جڑی ماں نو ہوں کر کے بلاندے ہو تو جڑے باپ نو اکھیاں کڑ کے ویکھ دیو نا جس تے تسی رات نو کدے لیٹ ہو جاؤ تے انہاں نو بستر تے نیند نہیں آندی انہاں نو آرام نہیں آندا تو ہاڈے باج مولانا یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ فرما دے سن کہ میں ادھی رات ویلے جدوں گھر جاواں تے جوان پتر ستے ہوندے تے وڈیری جی ماں جاگدی ہوندی تے آپ فرما دے سن جے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں ماں دی آواز آندی ہے وے جوس بھائی آ گئے تسی نہیں سمجھے لوگ بار حضرت صاحب سے حضور کہندے تھے ہاتھ چوم دے پر گھر میں جڑی ماں وڈیری جی نا وہ ان پاڑے وہ پینڈو جی ماں میں انہوں یوسف کہنا تلفظ نال نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا وڈیری جی ماں ادھی رات ویلے پیار نہ بس کہندی ہے وے جوس با وے آگے ہیں فرما دے سن ادھی رات ویلے ہو رہے کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجہ ہی ٹھنڈ پا دیندی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب چودھری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے بچپن چ ماں بلاندی ہے نا ایک واریوں ماں ٹر گئی تے دیواراں چ لگ کے نکراں چ بہ کے رویا کرے گا کدے کوئی اونج بلاوے جویں ماں بلاندی سی پر اے بولیے ایک واری ٹر جاواں تے مڑ پھر اے ماں ورگا دنیا چ کوئی نہیں جے بلاندا میرے نبی نے بھی فرمایا تو آڈی ماں بلاوے تسی تے بول دے نہیں نا فرمایا کدے محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھوڑ کے ماں دی گل سن کے آواں میں اپنی ماں دی گل سن کے آواں عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نے ماواں والے جد گودی لیتے آئے مل جائے کل خزانہ ماواں باج محمد بخشا اس سارا جگ ویران پوچھو کسے اس کو جدی ماں ٹر گئی ہے ماں کائنات دیا سے اس میرے شیخ کامل تاجدار چورہ شریف آپ فرما دے ہوندے سن اللہ تعالیٰ آپ دے درجات بلند فرمائے نبی پاک دے قرب خاص چاپنو جگہ نصیب فرمائے میرے کریم مولا میرے آقا میرے حادی میرے مرشد فرما دے سن میں رات نو جلسے تو آنا نا تے عادت مبارکہ سی ساری زندگی کہ اپنی پہلے ماں جی نو ملنا پھر اپنے کمرے فرما دے مدی رات ویلے آنا تے دروازہ جدو کمرے دا کھولنا تے اماں جی دی آواز آنی شاہ جی آگے ہو ایک دن خیال آیا چونکہ آپ اپنی مان دا بڑا بے شمار پیار فرما دے سن آپ فرما دے سن میں خیال آیا کہ شاید میں گڈی دا دروازہ جدو بند کرنا تے امی دی اکھ کھل جاندی ہے اگلے دن میں آیا تے فرما دے میں گڈی دا دروازہ بڑے آستہ بند کیتا کہ ماں جی دی اکھ نہ کھلے آرام چے خلل نہ آوے مگر جو ہی آکے میں کمرے دا دروازہ کھولیا تے ماں جی فرما دے شاہ جی آگے ہو آپ فرما دے اگلے دن خیال آیا کہ شاید میں جدو ٹورنا تے میری جتی دی آواز نال ماں جی دی آنکھ کھل جاندی آپ فرما دے میں جتی گڈی چی اتار آیا آکے کمرے دا دروازہ کھولیا تے پھر فرما دیا شاہ جی آگے ہو آپ فرما دے میں تیسرے دن خیال آیا کہ شاید میں دروازہ جدو کمرے دا کھولنا تے قبضے چو آواز آن دیئے اس وجہ تو ماں جی دی آنکھ کھل دی فرما دے میں دن نو قبضے نو تیل لگا دی تاکہ دروازے دی آواز نہ آوے میری ماں دے خلل آرام چاہے پر جدو میں دروازہ کھولے آواز بھی کوئی نہیں تے ماں جی فرما دے شاہ جی آگے ہو فرما دے میں قدمہ تے ہاتھ رکھے تے عرض کی تھی امی تو انکھی میں پتہ لگ جاندہ کہ میں آگے ہوں متھا چوم کے فرما دیئے شاہ جی ماما نو آوازہ نہیں ہوں دیاں پتر جدو ویڑے ہوں دے تے ماما دے دل دیاں دھڑکنا ہی تیز ہو جاتی گانے ماما دے دل دیاں دھڑکنا ہی تیز ہو جاتی گانے جدو پتر ویڑے چاہتے ہیں جڑی ماں نو جھڑکا مار کے بلان دے ہو نا تو ہاڑے قدمہ دی چاپ اس ماں دیاں دھڑکنا تیز کر دے دیئے گرامی قدر حضرات ماں دی قدر پوچھنی ہوئے کسی اس کو پوچھو کوئی میرے نبی کو پوچھے نا اما حلیمہ جدو ہو گئی نا وڈیری
आओ बनु साद कबीले दी गली ते अम्मा फरमा दी मैं लाठी टेक दी जा रही ते पसीना पे वगे ते दो कुड़ियां गल्लां पियां कर दियां ते एक दूसरी नु आखे नहीं सुनिया मदीने एक रसूल आया है। दूसरी कह लगी हाँ मैं भी सुनिया कि चंद दे दो टोटे ही कर देंदा है। अम्मा फरमा दी मैं लाठी टेक दी टुरदी जा रही ते सुनदी जा रही ते कुड़ी आखे सुनिया ऐसा रसूल है दरख्तां नु पैगाम भेजे ते दरख्त टुर के ओदी बारगाह च आ जांदे ने। कह लगी मैं तो सुनिया कि सूरज डुब्बा भी होवे तो मोड़ वापस ले आउंदा है। ये कह लगी मैं तो सुनिया खुदा दे अरशां ते भी सने जोड़े ही चढ़ जाता है। अम्मा हलीमा फरमा दी मैं सुनदी जावां ते टुरदी जावां ते एक कुड़ी बोल के कह लगी ने सुनिया ओदा नाम मुहम्मद है। जदों सोने दा नाम आया ते अम्मा फरमा दी इंज जिवें किसी पैरां विच मुहब्बत दी जंजीर पा के रोक ले। अम्मा फरमा दी मैनूं ख्याल आया नहीं हलीमा है ते तेरे पुत्र दियां पे गल्लां कर दियां आ फरमा दियां बचपन दियां लोरियां ओ सोने दा खरामा खरामा मेरे बेड़े टुरना याद आया ना। मैं अल्हम्दुलिल्लाह हर साल अम्मा हलीमा दे घर दी ज़ियारत करके आना। अज भी उत्थे जाके वेखो मैं ते दोस्तां नूं जाके कहना इत्थे लंबे लंबे सांस लिया करो इत्थे मेरे नबी दे साहां दी खुशबू है। अम्मा फरमा दी जदों मैनूं ओ सोने दा ओ ठुमक ठुमक के ओ खरामा खरामा चलना याद आया ना ओ लोरियां याद आईयां ते ख्याल आया नहीं हलीमा चल नहीं पुत्तर नूं मिल आईए। अम्मा हलीमा रदी अल्लाह तआला ने फरमा दिया मैं पौंदे पैरी मदीने वाली टुर पई। इधर सहाबा फरमाते सी नबी पर करीम दे नाल मुकामे जराना ते बैठे हैं सरकार सहाबा नु गोश्त तकसीम फरमा रहे ते अम्मा फरमा दिया मैं ख्याल पे कर दिया आवां कि पता नहीं पछाने के ना पछाने तुसी थके ते नहीं भाई। मैं थोड़ी ज्यादा देर समय खराशी नहीं करनी मैं एक दो बात अर्ज करके इजाजत चाहां वरना ये तो उन्वान इतना तवील है कि जिंदगियां खत्म हो जावन माँ ते बाप दी अजमत खत्म नहीं हो सकती। नौजवानों रसूल अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम इधर सहाबा नु गोश्त तकसीम कर रहे थे उस सामने माई ने एक मोड़ मुड़िया। सहाबा फरमाते ने जो नबी पाक दी निगाह माई दे चेहरे ते पई ना सरकार सारा कुछ छोड़ के इंज टुर पे जिवें किसी नूं जानदे ही नहीं जिवें जानदे ही नहीं। नबी करीम ने माई नूं जाके ना जफ्फा ही मार लिया। माई भी रो रही सरकार भी रो रहे। सहाबा फरमाते ने असी उठ के वेख रहे कौन नसीबा वाली माई आ गई। जदों माई टुरन लगी मेरे नबी ने माई नूं बाजुआं दा आसरा दिता। माई नूं लैके सरकार टुरदे टुरदे अपनी जगह ते आए। सहाबा फरमाते ने माई बैठन लगी मेरे नबी ने माई दे कदमां थल्ले कमली बिछा दी। ओ या अय्युहल मुज़म्मिल ते मुदस्सिर वाली चादर ते कमली मेरे नबी ने माई दे कदमां दे थल्ले बिछा दी। माई ने रे नबी दी कमली ते बैठ गई। मेरे नबी उस माई दे सामने दुज़ानो अत्तहिया दी शक्ल च बैठ गए। मेरे आका ने अपनी निगाहां झुका लियां मिठियां मिठियां गल्लां शुरू होईयां। नबी करीम ते माई गल्लां करदे रहे। सहाबा फरमाते ने असां चन्न टुटदियां भी वेखिया असां सूरज मुड़दा भी वेखिया असां नबी दे करीम दे कलमा पढ़दियां पत्थरां नूं भी वेखिया पर असां नबी दा बचपन नहीं वेखिया। सहाबा फरमाते ने माई ने नबी दे बचपन दी गल्लां छेड़ लईयां असीं नबी दा बचपन सुनदे रहे। सहाबा फरमाते ने माई नूं जदों बड़ाई प्यार आउंदा माई नबी दा मत्था ही चुम लैंदी है। ख्याल आया किहड़ी नसीबां वाली माई है जिदे जोड़ियां नूं अर्श तरसदा माई दा मत्था ही चुमी जा रही। सहाबा फरमाते ने बड़ी देर मिठियां मिठियां गल्लां होंदियां रहियां। अचानक माई उठ के कहन लगी वे सोहणिया मैं चलनी आ। फरमाते ने सहाबा फरमाते नबी करीम ने माई नूं 40 बकरियां दा कीतियां माई नूं दिरां ते दिनार दिते। माई टुरन लगी मेरे नबी माई नूं जफ्फा मार के रोई जा रहे। नबी करीम माई दे नाल नाल टुरदे जा रहे। थोड़ी दूर जाके माई कहन लगी वे सोहणिया वे मैं चलनी आ। नबी करीम माई नूं जफ्फा मार के रो पे। हजूर ने फरमाया अम्मा जी जरा जल्दी आया जे मेरी माँ कोई नहीं मेरी दुनिया ते माँ कोई नहीं। मेरा भी जी करदा मेरी माँ आवे मैं उन्होंने अम्मा कह के बुलावा और मैनू पुत्र कह के सीने ला ले। मैंने अपनी माँ दियां बड़ियां यादां आउंदियां ने यही दिल तेरा जे पानी मंगे ते मैं खून ना दे गेड़ावा जी करदा तेनू कोल बिठा के
درد پرانے چھیڑا صحابہ فرما دے نبی کریم روندے رہے نالے فرما دے رہے اماں جی ذرا جلدی آیا جے مائی نے نبی نو سینے نہ لا لیا تے ماتھا جمع کے مائی واری واری جاندی ہے کہن لگی وے سونیا رونا وے سونیا میں اوندی جاندی رواں صحابہ فرما دے نے مائی جا رہی میرے آقا مائی دی کنڈ بے کے روندے رہے جدوں مائی چلی گئی میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے روندے رہے صحابہ عرض کی تھی کملی والیا ایک کیڑی نصیبہ والی مائی ہے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شاناں نے عرض کی تھی سونیا شاناں تے ای بڑیاں نے جدے جوڑیاں نو عرش ترش دے مائی دا متھا ہی چمی جاندی ہے عرض کی تھی سونیا مائی کون ہے فرمایا صحابہ اے مائی دیاں انیاں شاناں نے میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں نبیاں دا امام ہو کے زندہ باد پر میں صحابہ وہ عظمت والی مائی میں نبیاں دا امام ہو کے مائی دیاں بکریاں چار دارے آجے کہ محمد دی دائی حلیمہ آئی سی اجے تے دائی آئی تے جے کملی والے دی مائی آمنہ آ جائے دس میرا نبی فرما دا کہ میں ادب کر کے وکھاوے ماں دا ادب احترام پوچھنا کہ میرے نبی تو پوچھے